میں تمہیں اپنی گل سناواں میں دنیا تے آیا بھی نہیں میری والدہ گل سنا دی ہوندیاں سن میری ماں منو آکھنا پترا جدو تو دنیا تو نسی آیا تیرے آمون تو پہلو تیرا باپ تہجد دے ویلے اٹھ کے نا تے رب دے کلو رو رو کے دعا مانگدا سی یا اللہ میں نے پتر دے میں دین دا عالم بناواں یا اللہ میں نے پتر دے جڑا تیرا بندہ ہوئے یا اللہ لوگوں نے تیرے والے بلان والا ہوئے منو انج دا پتر عطا فرما جدو میں دنیا تے آیا تے میرے باپ نے میرا نام عبداللہ رکھے نیت بھی کیتی سی اللہ دا بندہ ہوئے تے نام دا معنی بھی ہوئے اللہ دا بندہ اج رب کعبہ دی قسم ہے مسجد بیٹھا ممبر تے بیٹھا منو ممبر برے رسول دی قسم ہے اس ممبر تے بیٹھا لوگ عزت کر دینے لوگ پیار کر دینے میرا کوئی کمال نہیں میری ماں دیاں دعاواں دا کمال ہے اے وڈیری ماں جڑی ہاتھ چوک کے دعاواں کر دی رہی تقریباً 25 سال دا عرصہ میری ماں بیماری دے اندر رہے دنیا دی ہر مرض میری ماں نو جن جو کہ ہوش سنبھالوں تو لے کے ہون تک میری والدہ دے وصال تک جتنی خدمت کر سکے کیتی ہر ہسپتال دے اندر لگ کے دن بر رات میں ساری زندگی جن جو کہ ایسا خدمت کیتی ساری زندگی ماں دے نامے لا دیتی ماں نو گردے باش ہونے او بھی وقت ہو گیا چلے آنا جانا ساڑھے گھر دی رہائش دوسری منزل تے تھلے والا حصہ بھی اندر سے دے دیتا ہوئے تے ماں دے کلو چلے آنا جانا کرنا تے میں انہا ہاتھاں تے چوک کے ماں نو تے لے کے جانا او بھی وقت آگیا اخیر والے دنہ دے اندر ماں نو انہا ہاتھاں تے چوک کے واش روم جلا کے جانا کرنا دنیا والے وہ ساری گل سنان دا مقصد ہے جو ماں دا آخری ویلا آیا نا پھر تے ماں دا آخری ساں چل دے تے میری گود دے اندر سٹ رکھے آخری ویلے ماں دے کلو بولے ہونی جا رہے ماں نو میں کلمہ پڑھاواں تے جی میں کلمہ پڑھاواں ماں ہمیں سامد نال محمد عربی دا کلمہ بھی پڑھ دی دنیا والے نہ ماں دی قدر کر لو اج وقت ہے اج ویلا ہے سامان راضی کر لو اور جنی خدمت کر سکتے ہو کر لو اج وقت ہے جنہ دی ماما ٹر جاندی کہ پچھتاوے تو لاوا رہ کچھ نہیں چاہندا اولاداں دی وارنا لگ لگ روندیاں جنہ دی ماما ٹر جاندیاں گرامی قدر حضرات بس آخر دے ایک گل کراتے میں ایک دو شیر پڑھ کے تقریدی اجازت چاہواں جے تھکے تا نہیں تے ایک باری محبت نہ فرما دے وہ سبحان اللہ اگر جے ٹائم ہو گیا تے میں اشارہ کر دیو میں جی ایک باری محبت نہ بول دے وہ سبحان اللہ دنیا والے کوئی نماموں نو یاد کر کے نبی بھی ڈھونڈے رہے کسی نے کوئی مرتبہ مقام ملیا تے ماں دی دعاواں دی وجہ تو ملیا میں ایک مٹھی دی گل سنا ماں اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام رات نو سفر کر دے جا رہے تے ادھی رات گزر گئی تے ادھی رات باقی تے ٹور کے تھک گئے تے عرض کی تے یا اللہ میرا دل کرتا کہ میں نے سواری دے کہ میں چل کے تھک گیا اللہ فرمایا فلاں پہاڑ تے چلے جاؤ اوتھے جاؤ گے نا تے اوتھے ایک کافل آیا تے کافلے وجہ نے جا کے دسیا جب میں نے رب نے بھیجا تے میں نے سواری دو جو بھی توجہ دے نال سننے لگے سنیا جب میں آخری گل کرنے لگا لیکن ساری تقریر دا نچوڑ دے چل رہا موسیٰ علیہ السلام تو ٹولے گئے تو ویکھیا قافلہ آیا قافلے والے سارے ستے نہیں تو ایک بابا اتھے بیٹھ کے اکھاں بند کر کے اللہ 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 پہ کر رہا ہے موسیٰ علیہ السلام دے کول جا کے آخر دینے بابا جی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تو بابا جی اکھا کھول کے آکھا وعلیکم السلام موسیٰ علیہ السلام اے انج کرو نا میرے دور نہ بو میرے کھول آکے بہ جاؤ موسیٰ علیہ السلام دل دے اندر ذہن دے اندر خیال سوچ دینا یار بابے نہ پہلی ملاقات میں بابے نے جاندا تے بابا مینوں جاندا انہوں میرے نام دا کنے دسیا ہے اگلا جملہ سن کے تڑپ جاؤ گے بابا بول کے آخدہ یا نبی اللہ اے دل دے اندر خیال نہ سوچو کہ تہاڈا نام مینوں کنے دسیا ہے جیڑا توانو میرے کو بھیج سکتا ہے تہاڈا نام ہی مینوں دس سکتا ہے تہاڈا نام ہی مینوں دس سکتا ہے اللہ دے نبی ہور پریشان ہو گئے کہ نبی دے سینے دے اندر چاتی مار کے ویکھ لیا سو کہ نبی نو کی خیال آیا ہے گرامی قدر حضرات توجہ رکھے آ جائے تھوڑی دیر گزری تے موسیٰ علیہ السلام بول کے آخر دینے بابا جی مینوں سواری دو میں جانا ہے بابا جی بول کے آخر دینے میں سواری دینا بابے نے آسمانت نظر اٹھائی تو ویکھیا بادل دا ٹکڑا اڑتا جا رہے ہیں انج کر کے بابا نے انگلی دا اشارہ کیتا تے بادل دا ٹکڑا زمین تے آ گیا بول کے آخر دینے کہ اے اللہ دے نبی نے تے اے بادل دا ٹکڑے انہاں نو اپنے اوتے سوار کر ایک روایت دے اندر میں پڑھیا کہ او گھوڑے دی شکل دے اندر بن گیا لیکن فرمایا اے اللہ دے نبی نے انہاں نو اپنے اوتے سوار کر تے جتھے کرنے نے اوتھے چھوڑ دیا
اللہ دے نبی بادے دے ٹکڑے تے سوار ہوئے تے جان لگے تے ذہن چ خیال آیا سوچیا کہ میں بابے نو پوچھا نا کہ بابے نہیں شانہ کتھوں لیاں نہیں بابا انہا مقام کتھوں لے آئی کہ نبی دے سینے دے اندر چاتی مار کے ویکھ لینا ہے نبی دے نامد ابھی تینوں پتا چل جاندہ ہے انگلی دا اشارہ کریں تے بادے دے ٹکڑا زمین تے آ جاوے بابا انہا مقام کتھوں لے پوچھا نا لو بھی توجہ رکھے آجے میں بادے دے مطابق آخری گالہ کر لگا لیکن گالہ بڑی گہری کر چلا ہوا گرامی قدر حضرات موسیٰ علیہ السلام نے فرمایا آپ فرما دینے بابا جی دسا مقام کتھو لے آجے بابا جی نبی دے سینے دے اندر چاتی مار کے ویکھ لندے بابا جی بادل دا ٹکڑا فضا چے اڑدا جاوے انہوں انگلی دا اشارہ کرو زمین تے آ جاندا بابا جی دس کنیاں کو راتاں جاگے دسو کنہ کوئی اللہ اللہ کی تاجے کتنے سوہتے تقوی کر کے مقام لے آدے بابے دیاں چیخاں نکل گئی آنے رو کے عرض کر دے یا نبی اللہ جدو میں جوان سائی میری وڈیری ماں 20 سال بیمار رہی ہے میں پورے 20 سال ماں دیا خدمتاں کردہ رہے آوائی دن پر رات ماں دے آنکھیں لگدہ رہے آوائی میری ماں جتھے بیج دی رہی ہے جاندہ رہے آوائی کدے ماں دے اگے اچھا نہیں بولے آئی کدے ماں دے حکم دولی نہیں کیتی ماں جی میں فرمان دی رہی میں مندہ رہے آوائی فرما برداریاں دی حد یہ چھوڑ گئی آگئی ماں کہندے سے پترہ دینے میں کہنا سا ہاں ماں دینی اگر ماں کہندے سے پترہ رات میں آکھنا سا ہاں ماں راضی دنیا والے توجہ رکھے آجائیں بابا جی روکے آخدن پورے 20 سال ماں دا حکم من دھرے آوائی ماں دیا خدمتاں کر دھرے آوائی جی میں میری ماں کہندی رہی من دھرے آوائی یا نبی اللہ جدو ماں دا آخری ویلا آگیا ماں چار پائی دے یوتے لیٹی ہے ماں دا آخری ساں پہ چل دینے ماں نے جکر کے ہاتھ پھیلا لے آخری پترا تینو تیری ماں یاد چھڑ چلی آئی پترا جاندی واری ایک واری ماں دا سینے نال لگی جائے پترا جاندی واری آخری واری ماں دا پیار لے لے جاگتے پھر تینو ماں والا پیار نہیں لبنائی ماں والی محبت جاگتے نہیں لبے گی آج آخری واری جڑا ماں نو ملنا رج کے مل لائے آج آخری واری ماں دے سینے دے نال لگ لائے آج تیری ماں نے تینو چھڑ کے ڈر جانا آج تیری ماں دا آخری ویلائی دنیا والے او بابا رو کے آخر یا نبی اللہ میں ماں دے سینے دے نال لگاواں ماں نے میں نو جفا مار لے آئی میں بھی ماں نو جفا مار لے آئی ماں کدے میرا مسا چم دی ہے کدے میرے رخسار چم دی ہے کدے کوٹے کڑے سینے نال لندی ہے آخری پترہ تیری ماں تینو یاد چھڑ چلی آئی پترہ وے پیچھو اپنا خیال رکھنا آئی وے پترہ اے ویران دی بھی دیکھ وال کرنی آئی اینا بینا دا بھی خیال رکھنا آئی ماں میں نو آخری باری نصیحتاں کر دی آخری پترہ میں تینو جاندیاں کہ دعا دینی جائیں آخری یا اللہ پورے 20 سال میرے پتر نے میری خدمت کی دی ہے یا اللہ دے کلو جو مانگ دی رہی ہیں دیندہ رہے آئے انہیں کدے نا نہیں کی دی کہ تیرے کلو میں کدے کھوج مانگ لوے یا اللہ اے دے والنا بیکھی اے دی ماں دی دعا والوے کے جو منگے گا عطا کر دینا
جو منگے گا عطا کر دینا یا اللہ کدی نکاری نہیں ہے نکی تو بھی مونا مڑی تو بھی نانا کھری او بابا جی رو گیا خرن یا نبی اللہ میں ماں دے کے ہاتھ جوڑے نے جوڑ گیا خنا اممہ میں نو چھڑ کے نہ جایا دے اممہ جی میں کنو اممہ کھاں گا اممہ کی دیکھو لے آکے بیٹھاں گا اممہ کنو آکے دل دی گل سنواں گا اممہ میں نو چھڑ کے نہ جایا دے اممہ یہ بھی تیریاں بڑیاں خدمتاں کی دیانے اممہ تیریاں ہور خدمتاں کرا گا لیکن اممہ میں نو چھڑ کے نہ جایا دے گرامی قدر حضرات توجہ رکھے آدے کہندہ میری ماں دا آخری ویلہ آ گیا میری ماں دی روح پرواز کر گئی عارف کھڑی فرما دینے بیلی بیلی اے سبے آکھنے تے ان بیلی بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدو جاسی جان اکیلی گرامی قدر حضرات موسیٰ علیہ السلام گال سنی تے اگے گئے نا جا کے رب دن الہم کلام میں تے عرض کی تھی یا اللہ انہیں ماں دی خدمت کی تھی تے انگلی دا اشارہ کرے تے بال دا ٹکڑا زمین تے اتار دمیں یا اللہ انہا مقام دے دیتا ہی انہا مطبع دے دیتا ہی قدرت دی آواز آئی موسیٰ میں خودے والے ویخ دو دی ماں دیا دمام والا پیا ویخنا